قبول فرماؤ، مرحومین دے مولا درجات بلند کرے، بیمارن مولا شفا یابی دے، بے اولادن مولا اولاد نرینہ عطا فرماؤ، مقروضاں دے قرض ادا ہوں، ان ساریاں دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو، اللہم صل علی محمد و آل محمد، حجت خدا بارویں شہنشاہ دی ظہور و سلامتی واسطے درود پاک پڑھو، اللہم صل علی محمد۔ اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سید سلطان شاہ شمسی بادشاہ انہاں دی بلندی درجات واسطے درود پاک پڑھو، اللہم صل علی محمد۔ ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آ جائے، اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نام امیر المومنین دی مل کے گونجاوے حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں واجب ہو گیا حیدری۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں، نال فاضل ذاکر ہاں نہیں ذاکر واگ جلال میڈا، میں ماز ملانگوں حیدر دا نہیں غیر دیوال خیال میڈا، بام پکڑی شبیر میڈی ولسین خاتون دلال میڈا، شمس کلندر مرشد ہے جڑا مردو ہے لجبال میڈا، مل کے حیدری۔ علی کو اللہ علی بنائے، نہ تیں بنائے نہ میں بنائے، پکڑ کے بازو غدیر خمتے، نہ تیں دکھائے نہ میں دکھائے، علی کو کعبے دیں سنٹر، نہ تیں لہائے نہ میں لہائے، عقل دے اندھے بغض حیدر، تیں دل دے اندر کیوں وسائے، علی علی ہے علی دے صدقے جہان اندر، چراغ بلدن خبر نہیں تے کو علی دے بوہے، تے تینج بوتے ہزار بلدن۔ سبحان اللہ سبحان اللہ، بسم اللہ چاچو یار۔ بغض بھاویں مزید رکھ، کچھ تے سیداں دی دید رکھ، یزید نال جو ایڈا پیارے وقت پیو دا ناوی یزید رکھ، مل کے درود پاک پڑھو، میں ذکر پاک شروع کراں، صلی علی محمد۔ نہیں سریلا مجمع ہے، نہیں سوال کھوکھراں، کدی مانا تڈا ہے، لنگر بھی سارے کر نہیں لیا، جڑے نہیں لنگری جی ہاتھ کھڑا کرو، جڑے لنگر کر آئے ہو وہ ایڈی سونی سیٹنگ نال صلوات پڑھو بھی دل کرے میں خطبہ شروع کراں، صلی علی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات والسلام سید الانبیاء والمرسلین، صلوات شابش وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا
ਦਾ ਨਾਉ ਲਮੀਨ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਂ ਦੀ ਜ਼ਾਤ ਦਰੂਦ ਪੜੋ خود واک فضات جلیے اس جگت پاک شجاعت دی ساڈے گھر چوں رساں چلیے غازیاں دا توڑ مرحب سانی سبحان اللہ او نگریاں او ویڑے او گھر آباد ون جتھے بہن بھرا دا ذکر ہوندا ہے جی بھٹی صاحب علی پرانی زاکری اچھا نعرہ حیدری جی چاچو نصرت کیا دن چاچو نصرت چلو ایک رو بھائی اور سنا دینا تا دوسرا تیر شیولا کے نات جدید بھوائی جتھے مل دن حکام نبی ماں حسین نے تو وسدا رکھے کسی کمینے دا محتاج نہ کرے نویاں دے سلطان دا فرمان ہے اپنی مجلساں زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال لہذا عبادت دا حصہ مکمل کرن واسطے ایک دو شیر قصیدے دے فرد ثانی مرحوم بھٹی صاحب دی چارویں تے باور ممبر نویاں دے سلطان دا فرمان ہے جڑا بندہ صبح دی نماز اول وقت جدا کرے میں محمد رو خوش ہوندا ہے پانچ ٹائم اس مالک دا ہوکا صدا ہوندی آ بندہ میرے کول منگ میں عطا نہ کراں میں 14 دا خالق نہیں بندہ اتنا نافرمان ہے بابا تقیر شاہ جی نافرمانی دے تلے ہویا سارا دے لنگر کر کے جدو سجدے دا ٹائم ہوندے دل رجوع ہی نہیں کردا بندہ مر جاوے اس دے گھر والے اس نو جتنا جلدی دفن کرن میں محمد دا ہاں ٹھردا ہے دھی جوان ہوئے پیو جتی لاوے اس ویلے پاوے جدو دھی دا رشتہ عقد کر دے وے میں محمد دا روح خوش ہوندا ہے لو جی پہلا قصیدہ بھائی ملک مرتضیٰ دا حکمہ اور انشاءاللہ تری سفر تے زندگی باقی تے انشاءاللہ ذکر پاک دی وجہ تو حاضر ہو جاسا ایک قصیدے دا حکم ہے بابا توقیر شاہ جی اس سال دا ملک جی میرا شاہکار قصیدہ ہے موضوع ہے امام حسین پورے ملک جتھے پڑے پذیرائی عزت دعاؤں ملین ایک سوہنی جی سلوات پڑھو تو میں قصیدہ شروع کراں نہیں پچھلے بندے ہاں سلوات اونچی نہیں پڑھی مہربانی کرو سیٹنگ نال پڑھو اللہم ہاں اپنے در تے بلایا حسین Yeah.
شاسي فرجة كولي ميرباني قبول فرماوے ملک جی جی نعرہ حسین لبیک یا حسین اپنے در تے Yeah.
صاحب لو ایک شعر ہور سن لو فرد ثانی بزرگاں دی یاد وچ جی چاچا حیات او سناواں ہاں تو دو وین تے باورن ممبر ایک سونی جی صلوات پڑھو نہیں صلوات دا سر او اے نوز دن وی نتھی ہو گئے نہیں مجمع او طرز جڑی تو بہرانا نہیں سن دے تو جتھے ملانگی تیرے رنگے کرنا لوں نہ نہیں پتا ہے ایک صلوات پڑھو نہیں صلوات دا سر میرے خیال بالکل زمین وچ نہیں لے گئے ہو وعدہ کیتا بھٹی صاحب دی یاد دو وین تے باورن ممبر مرحوم بھٹی صاحب دی بلندی درجات وقت ایک صلوات پڑھو جو عطا ہے جو سائیں دا کرم ہے نہیں بھٹی صاحب دا قصیدہ سننا ہوئے تے ایڈی ٹھڈی صلوات نہیں سر اور ودھا لو سناواں سبحان اللہ
بیٹھا کوئی سنن والا صدقے سونی ہے کیتی تسا لفظ نو محسوس نہیں کیتا جن دا زمانہ محتاج ہا مسلماناں دی اندھیاں نو جنگنا چھوایا جن دا زمانہ محتاج مسلماناں دی اندھیاں نو چھتری شہر پھرایا آدی آئی حسین آوازند اکبر دا بابا میرے مان مک گئے مان تو اندر بھراواں دے نال علی دی دھی دے بابا جی نو بھرا کربلا گھس گئے توجہ تہاڈی ہو گئی تہاڈی اکھی جس چیز واسطے سکدیاں پین چل جائے حیات بہت تقیر شاہ جی بزرگاں دے دور دے رنگ ہی تہانوں وین سناواں ایک امال بنین دے بچڑے کیتے وہ 9 لاکھ بدماش بلائے گئے او دے لال چزار جاگیرہ دے خات لکھ لکھ کے یہ تو کربلا بن گئی ہے صدقے صدقے نوکر بابا نوکر آ ماں حسین دی پوت دی مقام جھل کمل بنی سونا پرش ہو گیا کر قتال عباس کو کربل ود عید تو جشن منا گئے اور شبیر دگال تائیں پہنچن لئی عباس دے ہاتھ کٹ رومن دے او تقیر شاہ جی کربلا بن گئی نوکراں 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 ایک امال بنین دے بچڑے کیتے 9 لاکھ بدماش بلائے گئے او ڈے لال جزار جاگیراں دے خط لکھ لکھ صدقے سونے انشو آ گئے سوکھی بات صدقے صدقے حکم دیتا نے بزرگاں نے دور بدلو ہے نا چڑھن والا ڈھویں دڑی چڑھ پیا تے عباس لہ گیا بابا جی میرے تے سوال کرو ظہیر عباس ایڈا سوکھا لتھا نہیں جیڈا سوکھا پڑ گیا میں پہ پڑھدا لتھا دی بی بی پاک دامنا لاہور میرے بابے اور پڑھ دے پیان ایک مائی زوار سیدادیاں دی لیاقت باس ایویں نہ پڑھیا کر انہاں فرمایا میں سین دی زوار ہاں نالے سیدادیاں ایندہ جیڑی جات مکان پرسا دیویں
مومنان میری طرفو پیغام دیوی جیڑا جملہ مائی سین سیداری نیتا ہے آئینی سوال کھوکھران کدی مانا تڈا ہے بابا توکیر شاہ دی موجودگی چاچے نصر دی موجودگی مولا دے ذاکرن تو اڈے کل دعا گھنن دی خاطرو پیغام سنائی ونجا لتھا دی صدقے صدقے او تے عباس نشان نہیں ہوئے لے وہ کیتا خیمے اعلان کیڑا ہویا صدقے صدقے میں کوئی نہیں زامہ وہ تو اڈے برکیا دی بنے ہار کوئی خود نگرا دے او میں ڈلہ گیا بر محبت ویکھ کے آخری وین بابا جی پاک شبیر قبر توکل دی بدھیے میدان کربلا دے وچ آئے چند قدم چائن بھرا دا بازو نظر آیا چومیا ہاں نہ لایا وا چند قدم چائن بھرا دا سونا بازو نظر آیا چومیا ہاں نہ لایا تیسرے ساتھ ملاؤں اعلان کر کے آنا حسین کیا بدا چمنا ہے جدا کیا حسین کیا بدا چمنا ہے بطول دے پتر نے 900,000 دے پاس دیتا ہے تیسرے ساتھ نو علی اکبر دے بابے نے جلا جواب دیتا ہے سیدہ نے بازو نہیں وہ مد غازی دے وہ بدا چمدہ با قرآن او پابند کر کے مروا بیٹھائی گال دا بہور اے ہون رنے ہو ہون رنے ہو نی سوال آلے ہو نو کرن او پابند کر کے مروا بیٹھائی گال دا بہور نو کرن بابا نو کرن نو کرن شور نہیں ساڈیاں قیداں دا اولی دیاں دھیاں قیداں وجنا اے عباس دی موت دا شور نہیں آدی آئی غازی میں شام ٹر بنیاں اللہ علامت اللہ